چلی کوڑ دی اے جھیاں دھاری چلی کوڑ دی اے جھیاں دھاری چلی کوڑ دی اے جھیاں دھاری اندھاریں دنا سو جھلا تھی دویں دے اے بندہ خدا دا خدا تھی دویں دے خدا جانے دنیا کیا تھی دویں دے محل کمیاں دے میں ڈٹھن اسر دے محل کمیاں دے میں ڈٹھن اسر دے محل کمیاں دے میں ڈٹھن اسر دے نبی سیندہ آکھا سوا تھی دویں دے کیوں بندہ خدا دا خدا تھی دویں دے خدا جانے دنیا کو کیا تھی دویں دے ہوا میں دے یوسف کو یہ یوسف میرا اپنا ہے میں اپنے یوسف سے کہہ رہا ہوں ہوا میں دے یوسف کو دیوی چسنیا ہوا میں دے یوسف کو دیوی چسنیا ہوا میں دے یوسف کو دیوی چسنیا بھیراں میں دا دل ول سیاہ تھی دویں دے اے بندہ خدا دا خدا تھی دویں دے خدا جانے دنیا کو کیا تھی دویں دے میں سورہ یوسف کو پڑھم تے سمجھم میں سورہ یوسف کو پڑھم تے سمجھم میں سورہ یوسف کو پڑھم تے سمجھم کیوں دشمن بھیرا تھی دویں دے کیوں دشمن بھیرا تھی دویں دے یتیم غریب کو اوے کر یلیں دے یتیم غریب کو اوے کر یلیں دے یتیم غریب کو اوے کر یلیں دے گمرو کو اے بل دی بھا تھی دویں دے اے بندہ خدا دا کیوں بندہ خدا دا خدا تھی دویں دے خدا جانے دنیا کو کیا تھی دویں دے ہمارے بہت قریب کی تصویریں ہیں ہر کوئی دیکھ سکتا ہے کہ ہم سے کسالی دے چھپر نلب دے ہم سے کسالی دے چھپر نلب دے ہم سے کسالی دے چھپر نلب دے اندہ گھر اچے تو اچا تھی دویں دے اے بندہ خدا دا خدا تھی دویں دے خدا جانے دنیا کیا تھی دویں دے مدھیاں دکھیا ہل بساں بچ کنڈیکٹر آپ کو مولوی سمجھاتا رہا ہمیں مسجد میں چیختا رہا واسطے دیتا رہا
ہم ترقی کی ہوس میں ہم ترقی سمجھتے رہے کچھ چیزوں کو. سنیے گا. میں دھیاں ڈٹھا ہے بساں وچ کنڈیکٹر. میں دھیاں ڈٹھا ہے بساں وچ کنڈیکٹر. میں دھیاں ڈٹھا ہے بساں وچ کنڈیکٹر. اجن پوچھ دو رب کیوں خفا تھی دویند. اے بندہ خدا دا خدا تھی دویند. خدا جانے دنیا کیا تھی دویند. پیسے کتے دھی قطار چ کھڑی ہے. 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 پجا کے بھراؤ ہوا تھی دویند. اے بندہ خدا دا خدا تھی دویند. خدا جانے دنیا کیا تھی دویند. ہوٹل تے رش مسیتاں ویران. ہوٹل بھرے پن تے مسجد ویران. ہوٹل تے رش ہے مسیتاں ویران. اے ارشد وسے بھی تباہ تھی دویند. اے بندہ خدا دا خدا تھی دویند. خدا جانے دنیا کو کیا تھی